بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمدللہ ثم الحمدللہ۔ میری جماعت دے مایا ناز خطیب پاکستان محبوب عوام حضرت مولانا قاری محمد انعام اللہ عثمانی صاحب الحمدللہ اسٹیج تے تشریف فرما لے۔ انشاءاللہ بلا تفخیر بلا تمہید انہاں دا خطا ہوئے گا، تسی انشاءاللہ بیداری دا ثبوت دیو۔ قاری صاحب دی تھکاوٹ اتارو خبلا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ اللہ دے بندیو خطاب تے شروع ہی ہونا ہے، ذرا نعرے کا جواب دیو، نعرہ تکبیر۔ تو اب میں بلا تاخیر دعوت خطاب دیاں گا ملک پاکستان دے مایا ناز خطیب پاکستان، خطیب عرب و عجم حضرت مولانا قاری محمد انعام اللہ عثمانی صاحب نو کہ وہ مائک دیان اور اپنے مخصوص انداز دے اندر سانو اللہ دا قرآن سنان۔ حضرت مولانا قاری محمد انعام اللہ عثمانی صاحب ذرا انہاں دی آمد تو قبل اپنی بیداری دا ثبوت دیو۔ نعرہ تکبیر، ادھر نہیں بولے، نعرہ تکبیر۔ شان مصطفیٰ، بلندی مصطفیٰ، رفعت مصطفیٰ حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون آمنت بالله صدق الله العظيم۔ چند اشعار بھائی عبدالرحمان ظفر صاحب دی فرمائش تھے۔ بندے آجے بندے آندے کامی آویں گا، رب کولو جنت ضرور پاویں گا۔ کوئی بندے آجے بندے آندے بندے آجے بندے آندے کامی آویں گا، رب کولو جنت ضرور پاویں گا۔ اوے پہلا حق ماں پیانو راضی رکھنا، خدمت کر کے نہ کدی اکنا۔ پہلا حق ماں پیانو راضی رکھنا، خدمت کر کے نہ کدی اکنا۔ ماپے جنے راضی رب راضی پاویں گا، ماپے جنے
راضی رب راضی پاویں گا رب کول جنت ضرور پاویں گا بندیاں دے بندیاں دے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا اوے بھکھیاں دے اُتے جو احسان کردا یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا بھکھیاں دے اُتے جو احسان کردا یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا محشر نو نبی سونا گل لاوے گا محشر نو نبی سونا گل لاوے گا رب کولو جنت ضرور پاوے گا اوے عشر زکات کڈ حق غریب دا تینوں مل جانا جو تیرے ہے نصیب دا عشر زکات کڈ حق غریب دا تینوں مل جانا جو تیرے ہے نصیب دا جہنم دی اگ کولوں بچ جاویں گا جہنم دی اگ کولوں بچ جاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندیاں دے بندیاں دے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا اچھے اخلاق نال زندگی گزار نبی دے صحابہ وانگ ہووے کردار اچھے اخلاق نال زندگی گزار نبی دے صحابہ وانگ ہووے کردار اوے رووے گی یہ دنیا جے چھٹ جاویں گا رووے گی یہ دنیا رووے گی یہ دنیا جے چھٹ جاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندیاں دے بندیاں دے بندیاں دے بندیاں دے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہوٹ میرے دوستو بھائیو بزرگو اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بیڑت رو نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت رو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ پاک سڑیاں کمیاں کتاہیاں کمزوریاں غلطیاں خطاؤں اپنی رحمت نال معاف فرمائے کاپ آ رہے نے تے پیچھے پیچھے چاہ بھی آ رہی اگے اگے کاپ آ رہے نے پیچھے پیچھے چاہ آ رہی ہے تے تسی پریشان نہیں ہونا یہ پیڑی بھی ہے تسی نالے چاہ پیو نالے جلسہ سنو یہ تے ایک ڈبل کام ہو گیا جو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عصر دی نماز پڑھائی تے حضرت ابو ہریرہ نے بڑی بھوک لگی سی عصر دی نماز تو بعد حضرت ابو ہریرہ نے بھوک لگی تے پیچھے نے قطار تے کوئی دودھ دا پیالہ آ گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو ہریرہ کتھے نے جلدی نہ آیا بھی کام بن گیا بھوک بڑی لگی سی نبی پاک نے فرمایا ابو ہریرہ آپ پیالہ لے لا تے ایک پاسے شروع ہو جا تے 70 یار سن تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے کہا پیالہ ایک کے تے پین والے مینوں تے شاید لبنی نہیں تے بھوک سارے نال چوکھی مینوں لگی سی ویسے مینوں نہیں لگی وہ میں کھا بھی گیا مینوں انہوں نے کھلا پلا دیتا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ حدیث دلفاظ نے ایک نو پلایا نا ایک صحابی نے پیتا تے حضرت ابو ہریرہ ویکھدے نے بھی کنے کے کٹیا ہے
پھر دوسرے نے پیتا، پھر ویکھدے نے، پھر تیسرے نے پیتا، پھر حتیٰ کہ سارے صحابہ نے پی لیا پر پیالہ دودھ دا مکیا نا۔ تے نبی پاک فرماتے نے ابو ہریرہ ہن تو پی۔ حضرت ابو ہریرہ نے پیتا تے واپس کرنے لگے، نبی پاک نے فرمایا یار ہور پی۔ حضرت ابو ہریرہ ہور پین لگ گئے، پھر رج گئے، پھر ہٹایا، آپ فرمایا یار ہور پی لا۔ جدو تیسری مرتبہ چنگا رج کے پی لیا تے نبی پاک فرماتے نے ابو ہریرہ ہور پی لا۔ آدھے نے سونے ہون میں فل ہو گیا، ہون گنجائش نہیں رہی۔ سبحان اللہ۔ تے تسی ماشاءاللہ مسجد وچ نال چائے پلا رہے ہو تے دوستاں نو ترو تازہ کر رہے ہو، انہاں نے بھی ہور پلایا جی۔ توجہ کرنا، قرآن مجید دی جس آیت کریمہ نو میں تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، ایدی اندر اللہ رب العالمین نے اس بات دا ذکر فرمایا جدو کسے کافر دے گھر اندر بیٹی پیدا ہوندی انہوں نحوست دی علامت سمجھیا جاندا، انہوں سمجھیا جاندا بھی بندہ کسے دے گھر تھی پیدا ہو جاندی، وہ سمجھدا بھی میں تے بڑا بد نصیبہ، میں بڑا بد قسمت ہاں، میں تے نصیبہ مارے ہاں، میری قسمت تے پتر ہے ہی نہیں، تھی پیدا ہوئی۔ تے جنہوں آکھیا جاندا بھی مبارک ہوئے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ، بھئی تینوں مبارک ہوئے تیرے گھر میں جو بیٹی پیدا ہوئی ظل وجہہ مسودہ، او دا چہرہ سیاہ ہو جاندا، یتوارا من القوم، آندا ہن میں قوم نو اپنا منہ کیویں وکھاواں گا، میری برادری مینوں کی آکھے گی میں دھیا نا، یتوارا من القوم من سوء ما بشر بہ، اپنی برادری تو منہ لکاوندا پھردا ہے بھی میرے گھر تھی پیدا ہوگی۔ لوگ انج کردے سن، اگر کسے گھر وچ بیٹی پیدا ہو جانی اس بندے نال بول چال ختم کر دینا، او دے گھر جانا بھی نہ، انہوں اپنے گھر آن بھی نہیں دینا، تے اپنے گھر دیاں عورتاں نو روکنا، خبردار اس گھر نہ جایا جے کتے انہاں دی نحوست ساڈے تے نہ پے جائے۔ وہ بندہ سوچ دیاں دکھی ہو جاندا، جدو پراواں بھی بولنا چھڑ دینا، چاچیاں تایاں بھی بلانا چھڑ دینا، برادری والیاں بھی بلانا چھڑ دینا، ڈیرے داراں بھی بلانا چھڑ دینا، انہیں کہنا بھی میرے گھر تھی پیدا ہوئی ہے کہ کوئی عذاب آ گیا ہے، مینوں تے لوگ بلاندے نہیں سکے، بھائی اپنے گھر نہیں بڑھن دیندے، لوگ میرے تو نفرت کرن لگ گئے، سوچدا ہن میں کی کراں، یتوارا من القوم من سوء ما بشر بہ ایمسکہ علی ہون ام یدسہ فی التراب، سوچ دیاں انج کردا تینوں نال لے لیندا، جنگل ٹر جاندا، گڑا کھود کے تینوں وچ سٹ کے مٹی پا دیندا، آندا لے ہن میری برادری نال میری صلح ہو جائے گی۔ اللہ فرماندے نے الا ساء ما یحکمون، سوچ کے بھی فیصلہ کیتا تو کتنا غلط فیصلہ کیتا۔ اللہ کے سوچن دا موقع مل جائے تو بندہ غلط فیصلہ کر سکتا۔ یاد رکھو اگر بیٹیاں نحوست والیاں ہوندیاں، حضرت شعیب علیہ السلام دے گھر اندر بیٹیاں پیدا نہ ہوندیاں، اگر بیٹیاں منحوس ہوندیاں، حضرت یعقوب دے گھر تیاں نہ ہوندیاں، اگر بیٹیاں نحوست پریاں ہوندیاں، حضرت ایوب دے گھر بیٹیاں نہ ہوندیاں، اگر بیٹیاں منحوس ہوندیاں، امام کائنات دے گھر اندر سیدہ زینب کدے بھی پیدا نہ ہوندیاں، اگر بیٹیاں منحوس ہوندیاں، نبی پاک دے گھر اندر سیدہ رقیہ پیدا نہ ہوندیاں، اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں، پیغمبر دے گھر اندر سیدہ ام کلثوم پیدا نہ ہوندیاں، اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں، آپ دے گھر اندر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ پیدا نہ ہوندیاں، اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں، حضرت ابو بکر صدیق دے گھر اندر سیدہ عائشہ صدیقہ پیدا نہ ہوندیاں، اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں، حضرت عمر بن خطاب دے گھر اندر سیدہ حفصہ پیدا نہ ہوندیاں، اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں، حضرت علی دے گھر اندر سیدہ زینب بنت علی پیدا نہ ہوندیاں، اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں، حضرت حسن دے گھر تیاں نہ جمدیاں، حضرت حسین دے گھر تیاں نہ جمدیاں۔ اللہ نے اپنے محبوب مقرب بندیاں دے گھر اندر تیاں نو پیدا فرما کے دسیا ہے، جتھے تیاں ہوندیاں نے اوتھے رب دیاں رحمتاں ہوندیاں نے، جتھے تیاں ہوندیاں نے اوتھے رب دیاں، اچھی بولو اوتھے رب دیاں رحمتاں ہوندیاں نے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے ہیں وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ
الرجیم یتوارا من القوم من سوء ما بشر به ایمسکہ علی ہون ام یدسہ فی التراب الا ساء ما يحکمون۔ اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر جی دنیا دے اندر بسنے والے لوکاں نو اعلان فرما دے وہ جدو بھی کسے کافر دے گھر اندر بیٹی پیدا ہوندی انہوں دسیا جاندا مبارک ہوئے تیرے گھر دے اندر بیٹی پیدا ہوئی ہے اے بندے دا چہرہ سیاہ ہو جاندا اے بندہ پریشان تے غمزدہ ہو جاندا سوچن لگ جاندا میں اپنی برادری کو جان کیویں چھڑاواں میری برادری والے روس گئے نے میری فیملی والے ناراض ہو گئے نے مینوں قوم والے کی آکھن گے مینوں برادری والے کی آکھن گے لہذا میں انج کرنا وا اپنی بیٹی نو نال لے لیندا زمین دے اندر گڑا کھود کے اپنی زندہ بیٹی نو گڑے اندر سٹ دیندا مٹی پا کے واپس آ جاندا پھر آئے امام کہنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر نے بیٹیاں دے سر تے شفقت والا ہاتھ رکھیا آمینہ دلال نے تیاں دے مقام نو بلند کیتا وے کیونکہ اللہ نے قرآن مجید اندر جدو اولاد دا ذکر فرمایا ہے پہلے بیٹیاں دا ذکر فرمایا ہے مالک کائنات فرماتے ہیں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔ اللہ فرماتے ہیں زمین و آسمان دا بادشاہ میں اللہ تعالیٰ جنہوں چاہاں بیٹیاں عطا کرا جنہوں چاہاں بیٹے عطا کرا پہلے اللہ نے بیٹیاں دا تذکرہ کیتا پھر اللہ تعالیٰ نے بیٹیاں دا ذکر فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے فرمایا جس گھر اندر دو بیٹیاں پیدا ہوئیاں تے اپنیاں بیٹیاں دا باپ نے خیال کیتا بچپن اندر بھی خیال کیتا لڑکپن اندر بھی خیال کیتا انہاں دی تعلیم دا خیال کیتا انہاں دی تربیت دا خیال کیتا انہاں دے لباس دا خیال کیتا انہاں دے کھانے دا خیال کیتا جدو بیٹیاں جوان ہو گئیاں اچھے گھراں وچ رشتے تلاش کر کے اچھے گھراں دے اندر رخصت کر دیتا جڑا بندہ بیٹیاں دینا شفقت والا معاملہ کرے گا فرمایا قیامت والا دن ہوئے گا قیامت والا دن ہوئے گا تے لوگ ترستے ہونگے نبی پاک دا دیداری ہو جاوے لوگ ترستے ہونگے پیغمبر دا رخ انور تک لئیے پر جڑا تیاں والا ہوئے گا تیاں والا تیاں دا خیال کرنے والا قیامت والے دن میرے نال ہوئے گا تیاں والا بندہ قیامت والے دن میرے نال ہوئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹے دا بھی خیال کرنے بیٹی دا بھی خیال کرنے جویں بیٹیاں دے نال محبت رکھ دے جے ایویں تیاں دے نال بھی محبت رکھنی ہے دلیل کی ہے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر مسجد نبوی مدینہ منورہ تے مسجد نبوی ہے امام کائنات صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے ایک میرے پیغمبر دا صحابی آیا وے ایتھے میں ایک دعا کرنا وا بستی گجران دیو باشیو اردا گردوں آنے والیو معزز مہمانو اللہ تعالیٰ تواڈا آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ تعالیٰ بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ تعالیٰ مکے بھی لے جائے مدینے بھی لے جائے اللہ تو انو سارے نو مدینے لے جائے اور شالا مدینے ہی رہ جاؤ اے شالا مدینے ہو پیشا آؤ ہی نا میں گونٹھاں تے لے کے دروداں دے توفے اے حسرت ہے میری میں جاواں مدینے میں گونٹاں تے لے کے دروداں دے توفے اے حسرت ہے میری میں جاواں مدینے آقا دے شہر مدینے چ جا کے آقا دے شہر مدینے چ جا کے زیارت روزے دی میں پاواں مدینے جدو دن ہے چڑھدا جدو شام پیندی اے مدنی دے روضے دا ویکھاں نظارہ
میرا بت تے تھے تڑپ دا ہی رہندا میرا بت تے تھے تڑپ دا ہی رہندا تے ہوندیاں نے میریاں نگاہاں مدینے اللہ تو انہوں سارے مدینے لے جائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا نبی پاک مسجد نبوی اندر تشریف فرمانے ایک میرے پیغمبر دا یار امام کائنات نو ملن واسطے آیا ہے نبی پاک دا صحابی ہے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ملاقات کرنے واسطے آیا وے جدو میرے پیغمبر دے کول آ گیا توجہ میرے رکھنا جوانوں انج نہ کرو یارو بیلیو انج نہ کرو میرے وال تکنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یار مسجد نبوی اندر ملن واسطے آیا ہے تے جدو مسجد نبوی اندر آیا ہے اے دا پتر تے اے دی تھی اپنے باپ نو تلاش کرنے واسطے نکل پینے پتر اگے اگے دوڑ پیا تھی پیچھے پیچھے دوڑ پئی اپنے بابا نو تلاش کر دیاں پتر دیاں نظر اپنے باپ تے پہ گئیاں مسجد نبوی وال دوڑ پیا وے تے صحابی نے انج کر کے اپنے ہاتھ پھیلا لے اپنے بازو پھیلا لے جدو پتر قریب آیا صحابی نے اپنے پتر نو چک لیا منظر ویکھنا اپنے بیٹے نو چکیا چک کے سینے دے نال لگایا اپنے بیٹے دے متھے تے بوسا کیتا وے اپنے بیٹے دے ہاتھ چومے نے تے اپنی ران تے بٹھا لیا یعنی گود اندر بٹھا لیا اپنے پتر نال کھیڈن لگ گیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سارا منظر پہ تک دینے تھوڑی دیر دے بعد اسے صحابی دی تی آ گئی اسے صحابی دی بیٹی آ گئی اس بیٹی دیا نظرہ بھی اپنے بابا پہ بہ گئیں تے بیٹی بھی اپنے بابا والے دوڑ پئیے اور صحابی نے ویکھیا میری تی آ رہی ہے صحابی اٹھ کے کھڑا نہیں ہویا صحابی نے اپنے ہاتھ نہیں پھیلائے تے بیٹی بڑے شوق نال دوڑ دی آ رہی ہے جویں بابا نے میرے ویر نو سینے نال لگایا ہے ایویں بابا مینوں بھی سینے نال لگان گے جویں میرے ویر نو گودی اندر بٹھایا ہے ایویں میرا بابا مینوں بھی گودی اندر بٹھائے گا جدوں تی کول آ گئی انج صحابی دے متھے وٹ پہ گیا تے تی دے بازو تو پکڑ لیا تی نو سینے نہیں لگایا بیٹی نو گود اندر نہیں بٹھایا انج تی نو پکڑ کے زمین تے بٹھا دیتا میرے محبوب پیغمبر علیہ السلام نے تکیا امام کائنات فرماتے ہیں میرے یار فما عدلتنا بینہما اوے میرے یار تو انصاف نہیں کیتا اوے میرے یار تو چنگا نہیں کیتا تیرا پتر آیا تو کنا خوش ہویا سے تیرا پتر آیا تو کمیں ہاتھ پھیلا لے تیرا پتر آیا کمیں سینی لایا تیرا پتر آیا کمیں متھے بوسا کیتا تیرا پتر آیا کمیں گود اندر بٹھایا تیرا پتر آیا کمیں پتر نال کھیڈن لگ گیا اوے میرے یار جے پتر تیرا غیر تے تی بھی تے تیری ہے نا جے پتر تیرا خون ہے تی بھی تے تیرا خونی ہے نا جے پتر تیرے گھر پیدا ہویا ہے تی بھی تے تیرے ہی گھر پیدا ہوئی ہے نا جے پتر دے نام نال تیرا نام ملدا ہے بیٹی دے نام نال بھی تے تیرا نام ملدا ہے نا جے پتر تیرا خاندان ہے تی بھی تے تیرا خاندان ہے جے پتر تیرا حسب دے نسب ہے تی بھی تے تیرے خاندان دا ایک حصہ ہے نا اے میرے یار تو چنگا نہیں کیتا پتر نو سینے لائے تی دے بازو تو پکڑ کے زمین پہ بٹھا دیتے یار تی نو بھی سینے لانا سی بیٹی دے متھے بھی بوسا کرنا سی بیٹی نو بھی اپنی گود اندر بٹھانا سی میرے محبوب پیغمبر دے صحابی نے سنیا امام کائنات صلی اللہ علیہ وسلم دے یار نے سنیا عرض کرتے سونیا مینوں نہیں سی پتا آج پتا چل گیا ہے آج دے بعد میں جنہ پیار پتر نال کرانگا اونا پیاری اپنی تی نال کرانگا اے بستی گجران دے ہو باسی ہو ادھا گرتو آنے والے ہو معزز مہمان ہو آج اسی بھی فرق کرنے ہو پتران تے تیاں دے درمیان فرق کرنے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تے فرق نہیں سی کیتا امام کے
کائنات تے تیاں دا خیال کرنے والے میرے پیغمبر تے تیاں دے سر تے چادر رکھن والے میرے پیغمبر تے تیاں دے سر تے شفقت والات رکھن والے مدینہ منورہ وے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے امام کائنات اپنے حجرہ پاک اندر نے اے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی زوجہ محترمانہ گلنا پہ کر دینے مدینے دے بازار اندر مدینے دے یہودیاں دی ایک عورت ہے اے لڑکی دے پیچھے گنڈے لگے نے گنڈے بھی یہودیاں دے لڑکی بھی یہودیاں دی مدینے دے بازار اندر دوڑ دی جا رہی ہے انہیں سوچیا ہوئے گا آج آواز مارا تے کنو مارا آج بلاما تے کنو بلاما آج میری عزت دا خیال کون کرے گا آج میرے ساتھ چادر کون اڑے گا آج میرے ساتھ شفقت والات کون رکھے گا دوڑ دیاں با آواز بلند اکھ دیئے واہ محمدہ واہ محمدہ واہ محمدہ اوے محمد کتے رہ گیا میں تیرے شہر اندر لٹی جا رہی ہاں اوے مدینے دیا وارسا اوے کائنات دیا امامہ اوے نبیاں دیا سردارہ کتے رہ گئے ہیں سونے محمد جی آج تیرے شہر اندر میں ستائی گئی ہوں آج تیرے شہر اندر میں رلائی گئی ہوں آج تیرے شہر اندر میں پریشان ہو گئی ہوں آج تیرے شہر اندر میں دکھی ہو گئی ہوں امام کائنات نے سنیا میرے پیغمبر جلدی دے نال اٹھے ایک پلو نبی پاک نے اپنے ہاتھ اندر چادر دا پکڑے ہے نبی پاک دوڑ دے جا رہے ہیں پیغمبر دی کملی زمین تے کشیٹی جا رہی ہے میرے پیغمبر اس بازار اندر گئے جس بازار اندر تی دے رون دی آواز آ رہی ہے میرے پیغمبر نے ویکھیا اگے لڑکی دوڑ رہی ہے پیچھے پیچھے ہنڈے دوڑ رہے ہیں جدو اس لڑکی دیاں نظرہ حبیب کبریاء تے پہ گئیاں انہوں حوصلہ ہو گیا انہوں سہارا مل گیا جوانہ نے ویکھیا نبی پاک آ گئے نے ہنڈے پیچھے نس گئے تے بیٹی پیغمبر دے قدمان در حاضر ہو گئی اج نبی پاک نے اپنی کملی اتاری میرے مصطفیٰ نے یہودیاں دی تی دے سر تے دوپٹہ کر دیتا امام کائنات فرماتے نے بیٹی حوصلہ رکھ بیٹی پریشان نہ ہو میں محمد آ گیا ماں صحابی عرض کرتے نے سونیا تی بھی یہودیاں دی گنڈے بھی یہودیاں دے قاضی ضرورت سی دے تے کالی کملی اڑن دی آقا فرماتے نے ہوئے میرے یارو بیٹی کسے مسلمان دی ہوئے بیٹی کسے کافر دی ہوئے بیٹی کسے عیسائی دی ہوئے تیاں دیاں عزتاں سانجی ہوں دیاں نے پر ساڑھے ملک اندر تیج ویکھے ہے اے یاد ہے نا میاں والی والا واقعہ انہیں آنکھیاں میرے کار اندر تی نہ آئے پر تیاں پتر دے اللہ دے اختیار اندر ہاسپٹل اندر بیٹی پیدا ہوئی روس کے کار چلا گیا جدو ہاسپٹل بھی چمانو چھٹی ہوئی اپنی بیٹی نو لے کے کار پہنچی اس ظالم نے پسٹل لوڈ کی تے اپنی ننی کلی دے سینے اندر ایک فیر ماریا پھر بھی کلیجہ ٹھنڈا نہیں ہویا دوسرا فیر ماریا تیسرا فیر ماریا چوتھا فیر ماریا اپنی بیٹی دے سینے اندر فیر ماری جا رہے ہیں گناہ کیا ہے جی تی میرے کار کیوں جام گئی میرے کار اندر بیٹی کیوں پیدا ہو گئی ساڑھے ملک دے حالات جنہیں اے یاد نہ قصور والا علاقہ ایک کار اندر بیٹی پیدا ہوئی ہے پہلے بھی 3-4 بیٹیاں سن خامت نے آکھیا اگر تی پیدا ہوئے گی میں تینوں طلاق دے دینی ہے اگر تی اس کار بچ آئے گی میں تینوں نہیں رکھنا عورت مجبور ہو گئی اگر اے ہون والی تی رکھاں گی میریاں تیاں گلیاں بھی رول جان گیاں میں آپ بھی رول جاواں گی ادھی رات دا ویل ہے اے اپنی بیٹی نو لے آ کے مسجد دے سامنے رکھ دیتا ایک چھوٹا جیا لیٹر لے کے رکھ گئی ہے امام صاحب آئے نے فجر دی نماز پڑھان واسطے مسجد دے قریب پہنچے بچے دے رون دی آواز آ رہی ہے خیر ہوئے کدے انج نہیں ہویا مسجد دے دروازے کسے دے رون دی آواز آئے جدو قریب پہنچی آوے ایک ننی کلی رو رہی ہے ایک چھوٹی جی بچی رو رہی ہے اسے بیٹی نو اٹھایا قریب ہی لیٹر پہ آ چکے اے دے دے لکھے ہے مولوی صاحب میں ماں بڑی مجبور ہاں میں اپنی بیٹی دا گلا نہیں دبا سکتی میں اپنی بیٹی نو کسی روڑی تے نہیں سٹ سکتی میں اپنی بیٹی نو کسی نہر اندر نہیں سر سکتی میں اپنی بیٹی نو مار نہیں سکتی میں گڑا کھود کے تینوں وچ نہیں دبا سکتی آخر میں ماں ہاں میں کیویں اپنی تینوں مار سکنی ہاں پر میں رکھ بھی نہیں سکتی بڑی مجبور ہاں میں رکھ بھی نہیں سکتی جے میں رکھاں
رکھاں گی مینوں طلاق ہو جائے گی، جے میں رکھاں گی میریاں پہلے والیاں تیاں بھی رول جان گیاں۔ مولوی صاحب خدا دا واسطہ دے میری دھی دا خیال رکھیا جائے، میری دھی دا خیال رکھیا جائے۔ اے ساڈے ملک اندر دی انج دی حالات نے، اے پتہ نہ کراچی دی اندر جناب نے ایمبولینس اندر ہی بچی پیدا ہوئی ہے تے اس بچی دیاں وارثاں نے جلدی گڈی دی دھی نوں چک کے سڑک تے سٹ دتا ہے۔ اے حالات نے ساڈے ملک دے۔ ایک لیڈی ڈاکٹر دا میں انٹرویو سن رہا سا، وہ کہہ رہی سی کہ پنڈ اندر سی گئے فری کیمپ لگان واسطے، جدو پنڈ دے قریب پہنچے ہاں اروڑے تے کتے ہی کتے نے تے وچ بچے دے رون دی آواز آندی ہے۔ میں اپنے خامد نو آکھیا گڈی روکو نا، ایتھے بچے دے رون دی آواز آ رہی ہے۔ جدو میں گڈی تو اتر کے اروڑی تے پہنچی ہاں تے چھوٹی جی بچی ہے، اس بچی دے جناب نا لوتھڑے کتیاں نے کر دیتے نے۔ کسے کتے دے منہ اندر اس بچی دا بازو ہے، کسے کتے دے منہ اندر اس بچی دی لت ہے، کسے کتے دے منہ اندر اس بچی دے وجود دے لوتھڑے نے تے میں ویکھیا حیران ہو گئی۔ خونوں خون بیٹی تے چیخاں ماری جا رہی ہے، میرے کولوں بچائی نہ گئی کیونکہ دا وجود ہی پورا نہیں سی۔ میں پنڈ اندر جا کے پوچھیا، دسن والے نے آکھیا بی بی اس گھر وچ چوتھی دھی پیدا ہوئی ہے تے خامد نے آکھیا اگر دھی رکھنیاں تے میں تینوں نہیں رکھنا، اگر دھی رکھنیاں میں تینوں نہیں رکھنا، اے بھی دھیاں لیلا نکل جا میرے گھر بچو۔ ماں نے مجبور ہو کے اروڑی تے سڑ دیتا تے لیڈی ڈاکٹر کہندی ہے لوگو مینوں انج لگدا سی جویں او بازو اس بچی دے نہیں میرے بازو سن، کتیاں دے منہ اندر اس بچی دے لوتھڑے نہیں میرے لوتھڑے سن، کیونکہ میں بھی اپنے ماں باپ دی چوتھی دھی ساں، میں بھی اپنے ماں باپ دی چوتھی دھی ساں۔ یار دھی پیدا ہوئے چوتھی پیدا ہوئے نفرت نہ کریا کر، کیونکہ نبی دے گھر چوتھی فاطمہ پیدا ہوئی ہے، نبی دے گھر چوتھی فاطمہ پیدا ہوئی ہے جڑی جنت دی عورتاں دی سردار بن گئی۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے تے پیغمبر فاطمہ نے پیار کرتے سن۔ ادھر سیدہ فاطمہ نو میرے پیغمبر رخصت کرن لگے نے، حضرت علی نو بلایا، سیدہ فاطمہ دا ہاتھ حضرت علی دیاں تھندر دیتا۔ آقا فرماتے نے علی اس گل دا خیال کرنا، فاطمہ محمد دے دل دا ٹکڑا ہے، فاطمہ محمد دی اکھاں دی ٹھنڈک ہے، سونیاں تسی کیوں رو رہے ہو؟ آقا فرماتے ہیں علی فاطمہ سکھی رہ گی میں محمد سکھی رہاں گا۔ تیاں والی ہو جان دے ہونا، جے تیاں سکھی ہوئے تے ماپے بھی سکھی ہوندے نے، جے تیاں دکھی ہو جاوے خدا دی قسم ماپیاں نو نیندہ نہیں آندیاں، ماپیاں دا تے جینے ہی حرام ہو جاندے۔ جے تیاں والو دھوکھا جاوے، جے بیٹیاں والو پریشانیاں آ جاوے، اے جدو اسی تیاں رخصت کرنے ہاں بڑا جہیز بنانے ہاں، 20 لاکھ دا جہیز 30 لاکھ دا جہیز ماپیاں دا دل ہندے اللہ اے دھرتی سونے دی بن جائے تے ساری جہیز اندر ہی دے دئی ہے۔ ماپے تیاں تو کچھ بھی نہیں لکان دے، ماپے تے قرضے چک کے بھی تیاں لی جہیز بنا دے نے، ماپے تے بینکاں وچوں پیسے کٹا کے بھی تیاں لی جہیز بنا دے نے، ماپے تے زمینہ ویچ کے بھی تیاں لی جہیز بنا دے نے۔ بیٹی اے نہ آکھے میں 20 سال ماپیاں دی خدمت کی تھی، 20 سال پراما دیاں جتیاں پالش کی دیاں، 20 سال پائیاں دا کھانا بنایا، میں نو جاندی وار پائیاں نے کی دیتا۔ پر جدو رخصت کر لگنے ہاں باپ بھی رون لگ جاندے، ماں بھی رون لگ جاندی ہے، جوان بھائی بھی رون لگ جاندے نے۔ رونا اس وجہ تو آندہ ہے 20 سال دی ساڑھے کار اندر رہی، کدے بیٹی نو دبکا نہیں ماریا، کدے بیٹی نو غصہ نہیں کیتا، کدے تی دے متھے واٹ نہیں آن دیتا، انو لاڈ لڈان دے رہے، یہ دیاں گلہ من دے رہے۔ آج تی اگلے کار اندر جان لگی ہے، پتہ نہیں اگلے کار دے دبکے بھی برداشت کرے گی کہ نہیں کرے گی، پتہ نہیں اگلے کار دے تماچے بھی برداشت کرے گی کہ نہیں کرے گی، پتہ نہیں اگلے کار دے دکھ بھی برداشت کرے گی کہ نہیں کرے گی۔ تے نسلی تیاں انجدیاں نے رو رہی ہے بیٹی پردیس اندر، تے باپ دا فون آ گیا، ماں دا فون آ گیا، فوراں اپنی آنسو صاف کر
حال ہے؟ ابو جی تہاڈا کی حال ہے؟ تیے دس تیرا کی حال ہے؟ ابو جی میں بڑی راضی ہاں، ابو جی میں بڑی خوش ہاں، تیے اس وجہ تو نہیں دستی تے میرا باپ کتے پریشان نہ ہو جائے، میری ماں کتے پریشان نہ ہو جائے، جو میرے نصیب سی میری چوری پہ گیا، میں اپنے باپ نو دکھی کیوں کراں، میں اپنی ماں نو دکھی کیوں کراں؟ تے باپ دا لہجے سمجھ جاندہ ہے، تی لگدہ پریشان ہے، نہیں ابو میں سکھی ہوں، نہیں ابو میں راضی ہاں۔ جدو تیسری مرتبہ باپ پوچھ دیتی ہے تیرے لہجے تو لگ دے کوئی پریشانی ہے، تے دیاں خبر جاندیاں نے ابو کیڑے کیڑے دکھ سناواں، کیڑیاں پریشانیاں دساں، بس دعا کریا کرو اللہ مینوں سکھی رکھے۔ ہوئے جوانوں اپنیاں بہناں دے گھر نہ چھڑیا کرو، ہوئے بزرگوں اپنیاں تیاں دے گھر جایا کرو، جدو پائی یا باپ بیٹی دے گھر اندر آندا ہے بیٹی دے سارے دکھ ہی مک جاندے نے، پریشانیاں ہی دور ہو جاندیاں نے، یہ تیاں سکھی تے ماپے سکھی۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے آقا فرماتے ہیں علی اس گل دا خیال کری فاطمہ محمد دے دل دا ٹکڑا ہے، فاطمہ محمد دے دل دا صلی اللہ نبی پاک نے اتنی آنکھیں چوتھی دی ہے، چوتھی بیٹی نفرت کر دے ہو تو انہوں پتہ ہے چوتھی کون؟ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ چوتھی بیٹی دا شان پتہ ہے جنت دی عورتاں دی سردار ہے، اللہ دی رحمت ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، تیاں تے پرانیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، تیاں تے پرانیاں ہوندیاں نے، ماں نال وفاواں کر دیاں نے، بابا لی دعاواں کر دیاں نے، ماں نال وفاواں کر دیاں نے، بابا لی دعاواں کر دیاں نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے، تیاں تے پرانیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، تیاں تے پرانیاں ہوندیاں نے، ناشکی وکرے تقدیراں دا اوے بڑا ماں انہاں نو ویراں دا، ناشکی وکرے تقدیراں دا اوے بڑا مال انہاں نو ویراں دا، اوے بڑا مال انہاں نو ویراں دا، ویراں دی غیرت ہوندیاں نے، ویراں دی غیرت ہوندیاں نے، تیاں تے پرانیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، تیاں تے پرانیاں ہوندیاں نے، جد ڈولی بے ٹر جاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے، جد ڈولی بے ٹر جاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے، وے ویڑا سنجا کر جاندیاں نے، ویڑے دی رونق ہوندیاں نے، ویڑے دی رونق ہوندیاں نے، تیاں تے پرانیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، تیاں تے پرانیاں۔ بیٹیاں دی قدر نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسی۔ امام کائنات نا آخری بات توجہ تھکے دے نہیں، چلو گل مکانے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ سیدہ فاطمہ نال پتہ کنا پیار کر دے سکتے، ادھر بیکھے جی اسی آکھنے ہاں بھی تی ٹوڑ دے یہ نا تی دے کار نہیں جائی دا، باپ جیڑا تی دے کرو پانی نہیں پیندا، اسی مینا سمجھنے ہیں،
باقیاں دا تو سانو نہیں پتا چکے سی راوی دے لوگ اسی بالکل مینا سمجھے ویسے قدر بھی بڑی کرنے ہیں وے کوئی بڑی لڑائی جھگڑا ہوئے جدو کوئی گل مکن تے نہ آئے تے دروازے تے تھی آ جائے اسی پھر سب کچھ معاف بھی کر دینے ہیں اسی معاف بھی کر دینے اللہ نے ساڑھے تے فضل کیتا ہے لیکن عام تاثر یہ ہے کہ بیٹی دے گھر وچوں کھائی دا نہیں نبی پاک فاطمہ دے گھر وچوں کھاندے سن نبی پاک فاطمہ دے گھر رہندے سن نبی پاک فاطمہ دے گھر جاندے سن جدوں نبی پاک کسے جنگ تے جاندے آپ سارے گھراں وچوں ہو کے آخر فاطمہ دے گھر جاندے تے جدوں آپ نے جنگ تو واپس آنا ہوندا سب تو پہلا تی فاطمہ دے گھر ہوندے سن نبی نے تے تی دا گھر نہیں چھڑیا بزرگو تسی کیوں چھڑ کے بیٹھے اسی تیاں نو لا وارث کیتا اس وجہ تو تیاں نو دھکے پیندے ٹھڈے پیندے نے مارا پیندیاں تیرا تے کوئی ہے ہی تیرا تے کوئی ہے ہی نہیں کوئی ہندہ تے کوئی تیرا کے حال ہی پوچھ لیندہ دعا کرو اللہ بیٹیاں دا سائیں بنم دی بھی توفیق دے اللہ بیٹیاں دا خیال رکھن دی بھی توفیق دے اچھی کہہ دیو آمین آخری بات میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانے پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی فاطمہ میرے مصطفیٰ نال کنا پیار کر دیا سن امام کائنات نے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نال لے آوے میرے پیغمبر مار کے احد واسطے نکلے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے کفار دے نال مقابلہ کیتا اللہ نے کامیابیاں تا کیتیاں کافر واپس نہ سکے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین مال غنیمت جمع کرنے لگے انہاں کافروں نے دوبارہ حملہ کر دیتا میرے پیغمبر دے یاراں نو پتہ نہ چلیا اتنا تیز کفار نے حملہ کیتا اتنا تیز حملہ کیتا وے حتیٰ کہ میرے پیغمبر دے 70 پھول قرما گئے نبی پاک دے 70 صحابہ شہید ہو گئے تے ایک ظالم نے میرے مصطفیٰ تے حملہ کر دیتا امام کائنات دا چہرہ مبارک زخمی ہو گیا وے میرے پیغمبر دے دندان مبارک شہید ہو گئے آپ دا ہونٹ مبارک بھی پھٹ گیا نبی پاک دے چہرہ مبارک تو خون جاری ہے ایج امام کائنات ایک کاٹی اندر گر گئے تے ادھر کسی نے کہہ دیتا وے سوڑے مصطفیٰ شہید ہو گئے نے نبی پاک نے شہید کر دیتا گیا وے اے ہوئی خبر مدینہ منورہ اندر پہنچی ہے سیدہ فاطمہ گھر اندر نے کسی نے آکھے نہیں فاطمہ سنی فرمایا خیر ہوئے فاطمہ خبر پہنچی ہے تیرے بابا نو شہید کر دیتا گیا وے سیدہ فاطمہ دی گودی اندر حضرت حسن رضی اللہ تعالیٰ نو اجے 8-10 دن دینے سیدہ فاطمہ نے حضرت حسن نو 4 پیٹے لٹایا جے ماپیاں نو دکھ آ جاوے تیاں تے اپنی اولاد بھی بھول جاندیاں نے ماپیاں نو دکھ آ جاوے تیاں نو اپنے دکھ بھول جاندے نے ماپیاں دی پہ جاندی ہے اج جناب حسن نو لٹایا مدینے دیاں چند عورتاں نو نال لیا سیدہ فاطمہ دوڑ پیاں نالے دعا کر دینے اللہ میرے بابا دی خیر ہوئے اللہ میرے بابا دی خیر ہوئے چل دیاں مقام اود اندر داخل ہوئیاں نے حضرت علی المرتضی شیر خدا و حیدر قرار دیاں نظرہ پہ گئیاں حضرت علی فرما دے فاطمہ کدھر آئیے سیدہ فاطمہ عرض کر دیاں نی علی جی میں نو خبر پہنچیے میرے بابا نو شہید کر دیتا گیا وے علی میرے بابا دے بارے اندر دسونا حضرت علی فرما دے فاطمہ اسی نبی پاک نو تلاش کر رہے ہیں پر اجے تک نبی پاک نہیں مل رہے اجے تک نبی پاک دی کوئی خبر نہیں آ رہی سیدہ فاطمہ اور تڑپ گئیاں نے اکھاں میں چانسو آ گئے فرما دیاں نے علی آؤ نہ میرے نال میرے بابا نو تلاش کریے میرے ابا جان نو تلاش کریے سیدہ فاطمہ تلاش کر رہی نے حضرت علی بھی تلاش کر رہے نے سیدہ فاطمہ دیاں نظرہ پہ گئیاں میرے پیغمبر کے کاٹی اندر نے امام کائنات دے چہرے تو خون جاری ہے میرے پیغمبر دے دندان مبارک شہید ہو چکے نے آقا فرما دینی اللہ ایک قوم کی میں فلاح پائے گی اللہ ایک قوم کی میں کامیاب ہوئے گی جنہ اپنے نبی محمد نو ستایا ہے جنہ اپنے نبی نو دکھی کر دیتا ہے جنہ اپنے پیغمبر تے حملہ کر دیتا ہے اللہ ایک قوم کی میں کامیاب ہوئے گی اللہ ایک قوم کی میں ہدایت پائے گی اے جن نبی پاک کلمات بولی جا رہے نے سیدہ فاطمہ دی نظرہ پہ گئی فرما دیا
دیاں نے علی جلدی آو ابا جی نظر آ گئے نے دوڑ پئی اپنے بابا دے وال عرض کر دیاں نے بابا پریشان نہ ہویا دے تہاڈی بیٹی فاطمہ آ گئی ہے تہاڈی تھی فاطمہ آ گئی ہے اج میرے مصطفیٰ دے قریب پہنچیاں نے سیدہ فاطمہ نے میرے پیغمبر نو سینہ دے نال لگایا تے پیغمبر دے متھے بوسا کر دیا فرما دیا نے صدقے جاواں میرے بابا نو کنا دکھ آیا ہے میری ابا جی نو کنے گہرے زخم آئے نے سیدہ فاطمہ اپنے سر دے دوپٹے دے نال کتے اپنے بابا دا خون صاف کر دیا نے کتے اپنی آنسو صاف کر دیا نے ابا جی حوصلہ رکھے آجے ابا جی حوصلہ رکھے آجے میں تو آڈی بیٹی فاطمہ آ گئی ہوں اللہ خیر کرے گا تیاں ماپیاں نو حوصلے دیتا کر دیا نے تے سیدہ فاطمہ نبی پاک دا زخم صاف کر رہی نے مگر میرے پیغمبر دا خون نہیں روک رہا فرما دیا نہیں علی جلدی جاؤ پانی لے کے آو میرے ابا جی دا خون نہیں روک رہا حضرت علی المرتضیٰ گئے نے مشکی دا پانی دا لے کے آئے نے فرمایا علی جی میرے بابا دیاں زلفان در پانی سٹونا حضرت علی پانی بہا رہے نے سیدہ فاطمہ خون صاف کر رہی نے بستی گجرہ دیو نوجوانوں اردہ گے تو آنے والی معزز مہمانوں وہ کیسا مندر ہوئے گا تصورات دی دنیا اندر آو وہ کیسا مندر ہوئے گا نبیاں دے امام زخمی ہوڑ گئے تے جنت دیاں عورتاں دی سردار فاطمہ اپنے بابا نو حوصلہ دی دیاں ہوڑ گیاں اپنے بابا دا خون صاف کر دیاں ہوڑ گیاں مگر میرے پیغمبر دا خون نہیں رک رہا فرمایا علی بس کر دے پانی نہ بہا میرے بابا دا خون نہیں رک رہا ایک پرانا جیا ٹاٹ اٹھایا ہوئے اس ٹاٹ نو جلا کے راکھ بنا دیتا سوا بنا کے اپنے بابا دے زخماں تے لگا رہی نے میرے پیغمبر دا خون رکیا ہوئے آقا نے سیدہ فاطمہ نو سینے نہ لگایا آقا فرماتے نے فاطمہ اللہ تینوں سکھی رکھے فاطمہ اللہ تینوں آباد رکھے تیاں نے وہ نوجوانوں پتہ ہے نا باپ بیمار ہو جائے ہاسپٹل اندر چلا جائے ماں بیمار ہو جائے ہاسپٹل اندر چلی جائے تے پتران کولتے ٹائم ہی کوئی نہیں ابو جی فیکٹری بھی جو چھٹی نہیں مل دی ابو جی منو کام تو چھٹی نہیں مل دی ابو جی میں بڑا مصروف ہاں اے تیئے ہی نے جڑی اپنے بچے بھی چھڑ دی دیا نے اپنا گھر بھی چھڑ دی دیا نے پر اپنے باپ دا ساتھ نہیں چھڑ دیا اپنی ماں دا ساتھ نہیں چھڑ دیا اپنے ماں باپ دے نہ دیں دیاں نے پردیس تیاں پیا دیاں جان ماپیاں دے علاقے بھی جو کوئی بندہ آوے تیاں پہلے کھانا نہیں پوچھ دیاں تیاں پہلے پانی نہیں پوچھ دیاں تیاں پوچھ دیاں نہیں آنے والے پلا دسنا میرے بابا دا کی حال ہے میرے ابا جی دا کی حال ہے تے جے ماں زندہ ہوئے تیاں اپنے دکھ ماں نو سنا دیاں نے پر جدو ماں ٹر جائے پھر تیاں بوتے پھیرے نہیں مار دیاں تے ویران دینے پہن آیا کرنا پہلے تے بڑے چکر لام دیش ہے پہلے تے بڑے فون کر دیش ہے پہلے تے 8 دن رہن دیش ہے ہن کیوں نہیں آن دی تے اے 10 دی نہیں آن دی بس کام بڑے مصروف بڑیاں اکھیں چانسو آ جان دینے ویرا دکھ سن والی ماں کوئی نہیں جس ماں نو دکھ سنان دی سا جڑے ماں دلا سے دن دی سی جڑی ماں حوصلے دن دی سی آج او ماں کوئی نہیں دکھ سن والا کوئی نہیں اس گھر وچ آنو دل وی ماں گھر نہ ہوئے تے گھر وچ آنو بھی دل بندہ دکھی ہو جائے نا تے پھر سوچدا ہے دکھ کینوں سناواں ہاں ماں فوت ہو گئی ہے دکھ سننے والا بھی کوئی نہیں راز رکھن والا بھی کوئی نہیں پھر کئی جوان وکھے نے قبرستان ماں دی قبر دی قریب کھڑیاں ہو کے تے مٹی دے نال قبر دی مٹی نال رو کے گلاں کر رہے ہیں کیونکہ ماں دا نعم البدل کوئی نہیں دکھی ونڈین دے لوکو ماں دے باج اس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج اس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج پتران دی
نال لاڈ لڈاں دیاں ماواں نے روندیاں نو پل وچ ہساں دیاں ماواں نے ماں باجو مک جاندی اے لوکو کر دی سانج ماں باجو مک جاندی اے لوکو کر دی سانج ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج بیٹیاں دے دکھی درد نہ کوئی ونڈاندا اے اوے کلیاں بے ماں وانگو نہ کوئی سمجھاندا اے بیٹیاں دے دکھی درد نہ کوئی ونڈاندا اے اوے کلیاں بے ماں وانگو نہ کوئی سمجھاندا اے تیاں نو کر کھاونی ہوندا ماں دے باج تیاں نو کر کھاونی ہوندا ماں دے باج اس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج اوے مکے سا چک منجا قبری لے جاندے سنبھل کے قدم اڑ چاوی لوکی کہہ جاندے مکی سا چک منجا قبری لے جاندے سنبھل کے قدم اڑ چاوی لوکی کہہ جاندے اوے ساوی بگانے اوے ساوی بگانے لگ دے نے ماں دے ساواں باج ساوی اوے ساوی بگانے لگ دے نے ماں دے ساواں باج اس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج کوئی نہیں دکھ ونڈیندے لوکو ماں دے باج اس کے کوئی نہیں سینے لوندا دعا کرو اللہ تعالیٰ ماں باپ دا با ادب بنائے بہنا بیٹیاں دا خیال رکھن والا بنائے جے تیاں ہو جان تے اللہ تیاں دے نال شفقت کرن والا بنائے اللہ تعالیٰ نفرت تو محفوظ فرمائے بیٹیاں رب دی رحمت دیاں نے تے اللہ اپنے محبوب نو جڑا تحفہ دیتا ہے اپنے محبوب دے گھر وچ جو پیدا فرمائیاں نے اللہ نو نبی پاک نال کنا پیار سی کنی محبت سی پوری کائنات تو زیادہ کائنات دا رب محبوب نال محبت فرماندا ہے لیکن اللہ نے میرے پیغمبر دے گھر وی تیاں دے کے دسیا تیاں چنگیاں گھراں وچ ہوندیاں نے تیاں چنگیاں گھراں وچ ہوندیاں نے جتھے رب اپنی رحمت برسانا چاہندا ہے نا اوتھے اللہ بیٹی نو پیدا کر دیندے نے بیٹی دعا کردی رہندی ہے تے رب دیاں رحمتاں برس دیاں رہندیاں نے اللہ تعالیٰ سانو اس ماحول اندر اپنے رشتہ دار عزیز وقارب بیٹیاں بیٹے ماں باپ اللہ سب دا خیال کرنے والا بنائے اللہ اس کرنو تا قیامت آباد ارشاد فرمائے مولانا موسیٰ کلیم صاحب دیگر گجر برادران دوست احباب کھرل برادران ارد گرد آنے والے میرے بھائی دوست اللہ سب دا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اور بیٹے واسطے کی نام بھائی محمد لیاقت صاحب اللہ تعالیٰ انہ دے گھر اندر نیک اور صالح بیٹا عطا فرمائے بھائی موسیٰ کلیم صاحب اللہ نے دے گھر اندر بھی نیک اور صالح بیٹا عطا فرمائے جتنے لوگ پتران دی نعمت نو ترس رہنے اللہ انہ دے گھراں دے اندر بیٹی عطا فرمائے اور اللہ تعالیٰ تساں ساریاں دا آنا قدم قدم تے اپنی بارگاہ اندر قبول فرمائے دعا کر دیو بیماراں لئی فوشدگان لئی پریشان حال اللہ سب دیاں پریشانیاں دور فرمائے بھائی محمد یوسف صاحب اللہ انہ دے کار اندر نیک اور صالح اولاد عطا فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب
ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ ساڈے ظاہر باطن گناہ معاف فرما اللہ سونیا بے اولاداں نوں نیک نرینہ اولاد عطا فرما یا اللہ بھائی محمد یوسف صاحب دے گھر اندر نیک اور صالح اولاد عطا فرما یا اللہ بھائی محمد لیاقت دے گھر اندر نیک اور صالح بیٹا عطا فرما بھائی موسیٰ کلیم صاحب دے گھر اندر نیک اور صالح بیٹا عطا فرما اللہ جتنے لوگ بیٹیاں دی نعمت ترس رہنے اللہ نیک اور صالح پتر عطا فرما کہنا عبد ربا اسانو اپنے گھر اندر اچھے معاملات کرم دی توفیق نصیب فرما یا الہ العالمین بے اولاداں نوں نیک اور صالح اولاد عطا فرما یا اللہ اس پنڈ دے اندر ایک عظیم خطیب پورے ملک اندر بلکہ پوری دنیا تے معروف قاری خالد مجاہد صاحب یا اللہ میرے محسن قاری خالد مجاہد صاحب نو صحت ایمان بڑی لمبی زندگی عطا فرما اللہ پورے ملک اندر انہاں دا جانا نکلنا تبلیغ کرنا دینی سفر کرنا قبول فرما یا اللہ قاری خالد مجاہد صاحب دے والدین دے درجات بلند فرما اللہ سونیا کروٹ کروٹ جنت عطا فرما اللہ اس گھر نوں تا قیامت آباد اور شاد فرما جو دوست آباد تیرے گھر نوں آباد رکھ دینے اللہ انہاں بھائیاں دے گھراں نوں تو آباد فرما گجر برادران جتنے دوستاں نے تعاون کیتا حصہ پایا کھانا تیار کیتا اللہ سارے بھائیاں دی دنیا میں سونی بنا تے آخرت بھی سونی بنا کہنا دے ربا سا سارے انو بیت اللہ دا دیدار نصیب فرما مدینہ منورہ دا دیدار نصیب فرما نبی پاک دے روضہ پاک دے قریب کھڑے ہوں کہ رج رج کے سونے مصطفیٰ تے درود پڑھن دی توفیق نصیب فرما یا اللہ پئی ظفر ظفر اکاڑا والے اللہ صحت ایمان والی لمبی زندگی عطا فرما پئی ظفر دے کاروبار مالو جان اندر رزق اندر خیر و برکت فرما اللہ ساری زندگی تیرے دین دی نوکری کرنے والے تیرے دین دی خادمی کرنے والے اللہ پئی ظفر دیاں دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرما اللہ سنیا تو بڑا رحیم ہے کریم ہے اللہ گھریلو حالات بھی بہترین بنا اللہ تمام قسم دیاں پریشانیاں دور فرما اللہ رزق اندر خیر و برکت فرما یا اللہ ساڑی دنیا بھی سونی بنا ساڑی آخرت بھی سونی بنا یا اللہ جو منگیا عطا فرما جو نہیں منگیا ساڑے واسطے بہتری اللہ تو جاننے بن منگی عطا فرما پورے پنڈ تے پورے علاقے تے برکتاں رحمتہ دا نزول فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ وعلی بیتہ وذریاتہ اجمعین للمتقین مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء
جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن إلا من أذن له الرحمن وقال صوابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك بسم الله الرحمن الرحيم
لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة والأولى ولسوف يعطيك ربك فترضى. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر
صدق اللہ العظیم۔ الحمدللہ بڑا ذوق ہے تہاڈا، بڑی محبت ہے، بڑا پیار ہے۔ میں تہاڈے سامنے ایک نکا جہا ترانہ تو اس تو بعد انشاءاللہ قاری صاحب دا خطاب ہوئے گا۔ میں جدو آکھنا ہے نا اسلام گواہی دیندا ہے عظمت صحابہ، جدو میں چپ کرا تو آکھنا ہے زندہ باد، ٹھیک ہے نا؟ سارے مل کے آکھنا ہے اسلام گواہی دیندا ہے عظمت صحابہ۔ بلند آواز نہ نہیں، مزہ نہیں ہونا، بلند آواز نہ۔ اسلام گواہی دیندا ہے عظمت صحابہ، زندہ باد قرآن گواہی دیندا ہے عظمت صحابہ، زندہ باد اسلام گواہی دیندا ہے۔ ادھر والے چپ کر کے بیٹھے ہو، تسی بھی بولو اسلام گواہی دیندا ہے عظمت صحابہ، زندہ باد قرآن گواہی دیندا ہے عظمت صحابہ، زندہ باد۔ اوے بلال نے مارا کھا دیا نے، لوگوں دتیاں سزاواں کا دیا نے، بلال نے مارا کھا دیا نے، لوگوں دتیاں سزاواں کا دیا نے، بس ایک کو سبق سنایا ہے کہ دین محمد زندہ باد، اسلام گواہی دیندا ہے عظمت صحابہ، زندہ باد قرآن گواہی دیندا ہے عظمت صحابہ، زندہ باد۔ اور جے بدر احد نو یاد کرو، پھر کفر دے کولو کیوں پہ ڈرو؟ اوہ جے بدر احد نو یاد کرو، پھر کفر دے کولو کیوں پہ ڈرو؟ خیبر وچ علی پکارے آئے، خدائے محمد زندہ باد۔ خیبر وچ علی پکارے آئے، خدائے محمد زندہ باد۔ اسلام گواہی دیندا ہے عظمت صحابہ، زندہ باد قرآن گواہی دیندا ہے عظمت صحابہ، زندہ باد۔ اللہ اکبر، اللہ اکبر، زندہ باد، زندہ باد۔ اور اہل نبی سو ڈٹ جاؤ، شان صحابہ تو کٹ جاؤ، اہل نبی سو ڈٹ جاؤ، شان صحابہ تو کٹ جاؤ، انعام دہائی دیندا ہے مسلک صحابہ۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، ویکھو ویکھو کون آیا، ویکھو ویکھو کون آیا، نعرہ تکبیر، شان مصطفیٰ، بلندی مصطفیٰ، رفعت مصطفیٰ، حضرت مولانا قاری سرفراز حیدر صاحب۔ اور اہل نبی سو ڈٹ جاؤ، شان صحابہ تو کٹ جاؤ، اہل نبی سو۔ قاری صاحب والی بھی ویکھو تے شان صحابہ دا نعرہ بھی بلند کرو۔ انشاءاللہ قاری صاحب نے بڑا وڈا موضوع دیتا ہے، شان حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، انشاءاللہ بیان کریں گے۔ اوہ اہل نبی سو ڈٹ جاؤ،
شان صحابہ تو کٹ جاؤ اہل نبی سو ڈٹ جاؤ شان صحابہ تو کٹ جاؤ زی شان دہائی دیندا اے انعام دہائی دیندا اے مسلک صحابہ زندہ باد قرآن گواہی دیندا اے عظمت صحابہ زندہ باد